برد هجر تو آخش فولے برد هجر تو آخش فولے موڑ بھی ناموس دارد فرولے گلا جد وی منہ تے ہویاں بوئے بولی او نا کیا بات ہے کیا بات ہے سر بوئے بولی او نا بولے او ہی بسوں جت او بسے باقی دھرتی اتے کھلے اوئی بسوں جت او بسے باقی دھرتی اتے کھلے ویڑے ریڑیا کھدو وانگوں ویڑے ریڑیا کھدو وانگوں پر نا امجد قول تو ڈولے مایا علی مایا علی تسی جتنا حسن تے مان کرو تو انو اتنا ہی دل بار پھبدا ہے تسی جتنا حسن تے مان کرو تو انو اتنا ہی دل بار پھبدا ہے جنو جلک دیدار نصیب ہو جاوے کدے ویندیاں ویندیاں رجدا ہٹے تھوڑا جا پردا چہرے توں ہٹے تھوڑا جا پردا چہرے توں وات منظر انجدا لگدا ہے جویں رات نو امجد اچنا چیتی سنیا بدل اسمان تے گجدا ہے